محققین فرماتے ہیں کہ اس علاقے دے اندر ایک یہودی سی تے او دی بیٹی بڑی خوبصورت، بڑے حسن و جمال والی. یکدم کو ایسا وبال آیا، او دی طبیعت خراب ہو گئی، اکھاں دا نور چلے گیا. کی ہویا بولو؟ اکھاں دا نور چلے گیا. بڑی پریشان ہوئی. ایستا ایستا ہور بیماریاں دا وبال او دیتے اثر کردہ کردہ دوواں بازواں تو معذور ہو گئی. لتاں بھی حرکت کر دیاں نہیں، بولو لتاں بھی حرکت نہیں کر دیاں. لتاں باواں تو مفلوج ہو گئی. عزیزان محترم، او دے باپ دا اس علاقے تو باہر دے پاسے کنز الغرائب دے اندر اے واقعہ پوری آب و تاب نال موجود ہے. او دے باپ نے باہر او دا باغ سی، اس اپنی بیٹی نو باہر لے آنا، اس باغ دے اندر انہوں چار پائی تے پا دینا تاکہ تازی آب و ہوا لیندی رہے تے اے دی طبیعت کچھ نہ کچھ ٹھیک رہے. بولو میرے نال سارے مل کے بولو، طبیعت ٹھیک رہے، کو بہتر رہے. عزیزان محترم، او شہر جانا، اس ساز و سامان لے ہونا، اپنی بچی نو دلاسا دے کے جانا تے آن کے بھی دلاسا دینا تے انہوں پوچھنا بیٹی کی حال ہے. او دی کیفیت دا عالم اے ہوندا سی کہ ہر ویلے روندی رہندی سی. پتہ نہیں مینوں بنیا کی، بڑی حسین و جمیل سی، پتہ نہیں بنیا کی. اکھاں دا نور بھی چلے گیا، باواں دی طاقت بھی چلی گئی، لتاں دی طاقت بھی چلی گئی. عزیزان محترم، ایک دن ایسا آیا کہ او دا باپ انہوں چار پائی تے لٹا کے تے بازار دے اندر خرید و فروخت کرن گیا. خرید و فروخت کرن گیا تے شام ہو گئی، رات واپس گھر نہ آ سکیا. تے جدو رات دی تاریکی ہوئی تے بچی کی سن دیئے، کسے پرندے دے رونے دی آواز آن دیئے، کسے پرندے دے رون دی آواز آن دیئے. عزیزان محترم، نالے روندے تے نالے پرندہ سی. جس طریقے او بچی اپنی بیماری دا درد محسوس کرن لگ پئی، او بچی بھی رون لگ پئی، بلک دیئے تے نالے آہواں پر دیئے. عزیزان محترم، درد مند جنہوں درد لگا ہوئے نا، او دوسرے درد والے دی کیفیت نو سمجھ دے. بولو، دوسرے درد والے دی کیفیت نو سمجھ دے. تے جدوں دل چوں درد اٹھے، درد والی دل وچوں آہ نکلے، تے میرا رب ایڈا قادر تے کریم ہے، پھر انہاں آہاں نو خالی موڑ دا. ایویں تینی سلطان باہو نے ترجمہ فرمایا، فرماندے نے درد منداں دیاں آہی کولوں اے پہاڑ پتھر دے جھڑ دے درد منداں دیاں آہی کولوں آسمانی تارے جھڑ دے درد منداں دیاں آہی
کولوں بج ناگ زمین چبڑ دے درد مندہ دیاں آہی کولوں یارو عاشق منہ لینا ڈر دے جدوں آواز ہووے درد دی نکلے دل وچوں میرا رب بھی درد منداں دیاں آوازاں نو خالی موڑدا عزیزان محترم بچی ویکھیا کہ پرندہ روندا ہے اس انج دا درد محسوس کیتا آپ نو لگی سی نا بڑی تکلیف سی اکھاں دی بینائی ختم ہو گئی بازوان دی طاقت مک گئی لتاں تو چلن دی طاقت ختم ہو گئی عزیزان محترم درد والی سی جدوں اس پرندے دا درد محسوس کیتا نا او دا دل کیتا بھی میں اس پرندے دے قریب نہ جاواں بولے نہیں بابا دے بلند آکھو ذرا سبحان اللہ قربان جائیے عزیزان محترم کنز الغرائب دے اندر محققین فرماندے نے جدوں اس بچی نو درد ہوئی اس پرندے دا درد ویکھیا او دے دل دے اندر تاب اٹھی کہ جلدی جلدی میں اس پرندے دے قریب جاواں او دے نال کو دکھ درد ونڈاواں عزیزان محترم محققین فرماندے نے او بچی چلن جوگی نہیں بچی اٹھن جوگی نہیں بچی بازو ہلان جوگی نہیں بچی اکھاں تو ویکھن جوگی نہیں لیکن جدوں درد والی آواز سنی او دا درد بھی جاگ اٹھیا او دے دل دی کیفیت بھی تبدیل ہو گئی محققین فرماندے نے اپنی چار پائی تو تھلے اتری اپنے جسم نو گسیٹ دیاں اس درخت وال روانہ ہو گئی عزیزان محترم اس پرندے دی درد والی آواز سن دیئے پئی اکھاں تو ویکھ نہیں سکدی اس تکلیف نو محسوس کر دیاں اس درخت دے قریب پہنچ دی جاندی ہے درخت دے قریب آندی جاندی ہے محدثین فرماندے نے ہولی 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 اپنے جسم نو گسیڑ دیاں درخت دے قریب پہنچی جدوں محسوس ہویا اس درخت دے بہ کے پرندہ زارو قطار روئی جاندے پرندہ شور مچائی جاندے پرندہ درد نال روئی جاندے عزیزان محترم اس اپنے چہرے نو اس درخت وال اٹھایا جدوں چہرہ اٹھایا اس درخت دے پراں چوں ایک خون دا قطرہ نکلے آئے اس بچی دی اکھ وچ پیا ہے اس بچی دی اکھ روشن ہو گئی ہے اکھ وچ پیا تے اکھ روشن ہو گئی اکھاں چوں نظر آنا ایک اکھ چوں نظر آنا شروع ہو گیا بچی بڑی حیران ہوئی صبح دی پو پھٹن لگ پئی نور پیر دا ویلا ہویا عزیزان محترم اس بچی نے کسیٹ کے اپنا ہاتھ قریب کیتا قطرے گر رہے سن ایک قطرہ او دے ہاتھ تے بھی گریا جدوں دے ہاتھ تے گریا تے ہاتھ دی طاقت بھی بحال ہو گئی جدوں ہاتھ دی طاقت بحال ہوئی اس ہاتھ نال اس ہاتھ نو تھلے کر کے ایک قطرہ خون دا ڈگا اس اپنی دوسری اکھ تے ملیا دوسری اکھ بھی ٹھیک ہو گئی عزیزان محترم جدوں دوسری اکھ چوں نظر آنا شروع ہو گیا اس پھر ایک قطرہ لیا قطرہ لے کے اس اپنیاں لتاں تے ملیا لتاں بھی ٹھیک ہو گئیاں جدوں تندرست ہو گئی
अजीज़ान मोहतरम उस दरख्त दे थल्लों निकली, दिन चढ़ गया, बाग दा चक्कर पई लाउंदी है। अजीज़ान मोहतरम बाग दा चक्कर लाउंदियां लाउंदियां ओदे बाप दी आमद हो गई बाग विच। बाप जदों बाग विच आया, बाप ने वेख्या बड़ी खूबसूरत हसीनो जमील लड़की मेरे बाग दे अंदर फिर रही है, पता नहीं कौन है, पहचान ना सकिया। अजीज़ान मोहतरम जिस कैफियत छड़ के गया सी वो कैफियत होर सी, ये कैफियत होर। जदों उस वेख्या तो पहचान ना सकिया, उस आख्या खबरे कौन है। उस पुछण वाले पूछया, बाबे पूछया तू कौन है बेटी। उस आख्या अब्बा जी मैं तुहाडी लखते जिगर हाँ, जिन्हों माजूरी ते बीमारी दी हालत ते छड़ के गए सो। करीब आया, उस आख्या बेटी एक केड़ा ऐसा करिश्मा होया है कि अल्लाह रब्बुल इज़्ज़त ने तेनू बाजुआं दे, तेरे बाजुआं दे अंदर ताकत भी बहाल कर दी, तेरियां लत्तां नू भी कुव्वत अता फरमा दी, तेरियां अखां दी बिनाई भी वापस आ गई। दस ते सही होया कि। उस आख्या अब्बा जी रात मैं सुती ते अद्धी रात वेले मेरी अख खुली ते मैं महसूस किया जिवें कोई परिंदा दरख्तां ते बह के अपने दर्द सुणाउंदा है, जिवें दर्द नाल रोंदा है। मैं बड़ी परेशान हुई। मैं अब्बा जी आखिरकार मैं रिड़दी रिड़दी उस दरख्त दे थल्ले पहुंची ते मैं की महसूस किया कि उस दरख्त तो एक खून दा कतरा गिरिया मेरी अख विच पिया। रब ने मेरी अख दी ताकत वापस भेज दी, रब ने मेरी अख दी बिनाई नू वापस भेज दिता। जदों बिनाई वापस आई मैं हाथ करीब किया, जद मैं हाथ करीब किया मेरे हाथ ते खून दा कतरा गिरिया, हाथ दी ताकत भी वापस आई। फिर मैं आहिस्ता आहिस्ता उन्होंने सारे जिस्म ते मलिया, अल्लाह ने मेरे सारे दे सारे जिस्म दी ताकत नू बहाल कर दिता है। कुर्बान जाइए अजीज़ा ने मोहतरम, बच्ची अपने वालिद नू वाकया सुना रही है। वालिद कहन लगा बेटी मैं भी उस दरख्त दे करीब जाना चाहना जेदे करीब जेदे कोलों तेनू शिफा हासिल होई है। वो बच्ची अपने बाबे नू लैके अजीज़ा ने मोहतरम उस दरख्त दे करीब गई। दरख्त दे करीब जाके की वेखदी है, आखन लगी अब्बा जी ये दरख्त दे उत्ते जेड़ा परिंदा बैठा है ए नाल ए जिस्म दे नाल जेड़े खून दे कतरे ने मैनू इन्हां नाल शिफा हुई है। अजीज़ा ने मोहतरम बाबा बोल के कहंदा है, परिंदे नू मुखातिब करके कहंदा है, ओ परिंदे दस ते सही तेरे जिस्म दे नाल जेड़ा खून है ये किस चीज़ दा खून है, जेड़ा मुबारक खून है ये कादा खून है, जरा दस ते सही ओ सानू भी पता लग जाए। ओ जेदे तू आंदियां नू बिनाई मिल सकती है, ये खून किसे आम दा नहीं हो सकता, ये खून किसे अरफा वाला हस्ती दा हो सकता है। अजीज़ा ने मोहतरम जदों मुखातिब हो के बाबे ने परिंदे नू मुखातिब हो के फरमाया बोलते सही है केदा खून है। अजीज़ा ने मोहतरम थोड़ी देर तो बाद वो परिंदा भी बोलन लग पिया। कई बदअकल सोचते ने परिंदा किवें बोलिया होवेगा। मैं क्या ना ना अकल दे कोड़िया जरा अपनी अकल दा इलाज करा ले। जेकर रब्बे करीम ओ पत्थरां चों ऊठनियां पैदा कर सकदा है, ओ रब्बे करीम परिंदियां ते चरिंदियां नू ज़ुबानां भी अता कर सकदा है। ओ मेरा रब्बे करीम चरिंदियां ते परिंदियां नू बोलण दी ताकत भी दे सकदा है। जेकर इब्राहिम दी छुरी बोल सकदी है, मुहम्मद दी उठनी बोल सकदी है, ये भी परिंदे बोल सकदे ने। अजीज़ा ने मोहतरम कंजुल गराइब दे अंदर मुहक्किकीन फरमांदे ने थोड़ी देर तो बाद वो परिंदा बोल उठिया। परिंदा बोल के कहंदा बाबा जी
मैं अपने काफले दे नाल परिंदियां दे काफले दे नाल रवाना होया दाना लभदियां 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 सैर करदियां करदियां सैर करदियां करदियां बड़ी शिद्दत सी धुप दी धुप बड़ी जिस्म नूं साड़दी पई सी आखण लगा सी परेशानी दे आलम अंदर किसे थां तो दाना नहीं मिलिया किसे थां तो खालिस पानी नहीं मिलिया आंदा लभदियां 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 अजीज़ान मोहतरम थोड़ी देर तो बाद बड़ी सख्त हवा चली बड़ी गर्म हवा चली असी उस गर्म हवा तो बचन दी खातर एक बाइक एक दरख्त ते आन बैठे दरख्त दी छां महसूस पे करने आ दरख्त दी छां पे लेने आ दरख्त ते बैठिया बैठिया थोड़ी देर तो बाद हातिफे गैबी तो आवाज आई ओ परिंदियों उधर मेरे इमामे अली मकाम ओ मेरे मुहम्मद दा लख्ते जिगर सैयदा दा नूरे नजर फातिमा तुत ज़हरा दी अखां दा चैन ओ मेरे अली उल मुर्तज़ा दी अखां दी ठंडक इमामे अली मकाम तपदे रेगिस्तान अंदर तपदे मैदान अंदर तपदे रेगिस्तान अंदर अजीज़ा ने मोहतरम झुलस दिता गया है उन्हों जालिमा ने तीरा दी बारिश की गई है ओ जालिमा ने खंजरा दे वार कीते ने ओ मेरे महबूब दा नवासा ए तपदी रेत ते प्या होवे ए तुसी दरख्तां दी छां लवो मैं रब्बे करीम दी कुदरत इस चीज नू गवारा नहीं करदी हातिफे गैब तो आवाज आई कित्थों बोलो हातिफे गैब तो आवाज आई कि उधर मेरे मुहम्मद दे नवासे नू करबो बला दे मैदान अंदर तपदी रेत ते कसीटिया जाए ते तुसी दरख्तां दी छां थल्ले बैठो मैं रब दी कुदरत नू ये चीज गवारा अजीज़ान मोहतरम मुहक्किकीन फरमांदे ने ओ परिंदा बोली जांदा है बाबा रोई जांदा है परिंदा बोली जांदा है बाबा रोई जांदा है परिंदा बोल के कहंदा है जदों हातिफे गैबी तो आवाज़ सुनी आंदा असी सारे करबला दे मैदान वाल रवाना हो गए सारे सफ़र करना शुरू कर दिता ये सानू दाणियां दी फिक्र भुल गई और पानी दी फिक्र भुल गई असी इमामे अली मकाम इमामे हुसैन दे करबला वाल रवाना हो गए सफ़र करदियां करदियां सफ़र करदियां करदियां ये जदों असू करबो बला दे मैदान अंदर पहुंचे असा की वेख्या है इमामे अली मकाम इमामे हुसैन नू शहीद कर दिता गया है इमामे अली मकाम दे जिस्मी अतहरे चों खून जारी ओ सारी है खून बाहर निकलदा पिया है अजीज़ा ने मोहतरम उस परिंदा बोल के कहंदा है असी अपने जिस्मां नू उस खून दे नाल मस कीता ताकि बरोदे कयामत ए जदों कदर वाले अपनी अपनी कदर ते मंजिलत पेश करनगे असी भी उन्हां विच शामिल हो जावांगे असी अर्ज करनगे बारी ताला और ते साडे बस कुछ नहीं सी असी भी इमामे अली मकाम दी मुहब्बत दे अंदर इमाम दी शहादत तो बाद अपने जिस्मां नू इमाम दे जिस्मां नाल मस कर लिया सी आंदा फिर कयामत वाले दिन साडा भी मुल पै जाएगा जदों अली अकबर आखेगा ना मैं मुहम्मद दे दीन तो कुर्बान होया ते असी आखांगे या बारी ताला होर ते साडे वस भी कुछ नहीं सी जो कर सकते सां असी इमाम दे खून नू थले नहीं जान दिता बल्कि असां अपने जिस्मां नाल मल लिया अजीज़ान मोहतरम चरिंदा परिंदा बोलदा जांदा है
बाबा रोई जांदा है, परिंदा बोलदा जांदा है, बाबा रोई जांदा है। अजीज़ां ने मोहतरम कहन लगा असी अपने जिस्मां नूं जिस्मां ते खून ला लिया, ये खून ला के मैं जदों दा निकलिया करबो बला दे मैदान चों, ये जिथे जिथे कतरा गिरदा अगर खुश्क साली ते कतरा गिरे मेरा रब्बे करीम इमाम अली मकाम दी खून दी बरकत दे नाल उस खुश्क साली ते हरियाली पैदा फरमा देंदा है। अजीज़ां ने मोहतरम कहंदा है जिथे जिथे गिरदा आया हुंदा है, ये जिथे जिथे डिगदा आया हुंदा है मेरा रब्बे करीम करम ते फजल कीती जांदा है, मेरा रब्बे करीम करम ते फजल कीती जांदा है, मेरा रब्बे करीम करम ते फजल कीती जांदा है। बाबा हाथ जोड़ के अर्ज करदा है ओ परिंदिया जिस हुसैन दे खून अंदर ए तासीर उस दे नवाओ दे नाने मुहम्मद दे कलमे दे अंदर रब ने किनियां शिफावां रखियां होणगियां। अजीज़ां ने मोहतरम मुहम्मद दे नवासे हुसैन दे खून दा कतरा जिथे जिथे भी गिरदा है मेरे रब दा फजल वधदा जांदा है, करम वधदा जांदा है, लुत्फो करम वधदा जांदा है। फिर मनना पवेगा अजीज़ां ने मोहतरम शायर ने इमामी अली मकाम दे खून नू इमामी अली मकाम दी शहादत नू इस तरीके बयान फरमाया कहंदे दश्ते बला को अर्श का जीना बना दिया। मिल के आखो जरा सुभान अल्लाह। शायर कहंदे दस्ते बला को अर्श का सीना बना दिया, जंगल को मुस्तफा का मदीना बना दिया, जंगल को मुस्तफा का मदीना बना दिया। और जर्रे को नजफ का नगीना बना दिया। अरे तूने हुसैन मरने को जीना बना दिया। मेरे नाल मिल के जुमला पढ़ना, तूने हुसैन मरने को, हाथां नूं बुलंद करके तूने हुसैन मरने को जीना बना दिया। जेड़ा जिक्र हुसैन अंदर शर्म कर दे अजीज़ान मोहतरम, शर्म इत्थे नहीं, शर्म घरां दे अंदर करनी चाहिए, शर्म चौकां दे अंदर खलोण तो करनी चाहिए, शर्म अपने बाप के सामने उच्ची बोलन तो करनी चाहिए, शर्म बेअदबी करन लग्या करनी चाहिए। जदों जिक्र हुसैन दी गल आए फिर हाथां नूं बुलंद करके जुबानां नूं लहरा के पढ़ना चाहिए ताकि लामकाना ते खुदा भी राजी हो जाएगा। एक गुंबद खिजरा अंदर सोना मुस्तफा भी राजी हो जाएगा। मिल के आखो तूने हुसैन मरने को जीना बना दिया, तूने हुसैन मरने को जीना बना दिया। हर जर्रे को नजफ का नगीना बना दिया, तूने हुसैन मरने को जीना। मोहब्बत नाल मिल के पढ़ो, तूने हुसैन मरने को और जर्रे को नजफ का नगीना
بنا دیا. مل کے پڑھیے تو نے حسین مرنے کو جینا. ہاں تو نے حسین مرنے کو جینا. جے عباس دے بازو کٹے جان تے عباس فخر محسوس کرے. جے حضرت سیدہ زینب سلام اللہ علیہ اپنے دو ننے ننے شہزادیاں نو حضرت اونو محمد نو اے محمد دے دین تو قربان کر کے فخر محسوس کرے. جے غازی عباس اپنی شہادت پیش کر کے فخر محسوس کرے. امام علی مقام امام حسین اپنا لخت جگر سیدنا علی اکبر قربان کر کے فخر محسوس کرے. جے 6 مہینیاں دا لخت جگر سیدنا علی اصغر قربان کر کے فخر محسوس کرے. پھر مننا پوے گا تو نے حسین مرنے کو جینا بنا دیا. تو نے حسین مرنے کو تو نے حسین بابے جدو انی گل سنی تو اس بیٹی نو آکھیا بیٹی تم بھی کلمہ پڑھتے میں بھی کلمہ پڑھ کے محمد دے غلام ہو جائیے. اس آکھیا جے دے نواسے دی خون دیے برکتے او دے نانے دے کلمے دی کتنی تاثیر تے برکت ہوئے گی. عزیزان محترم جمیں جمیں امام علی مقام دا سر چلدا گیا پتہ نہیں کنے کافر مسلمان ہو گئے. کنے جناب کافر تے یہودی تے عیسائی مسلمان ہوئے. کتنے راہباں کلمہ پڑھ لیا. کتنے یہودی غلام تے خادم پڑھ کے زندگی گزارن لگ پہ. عزیزان محترم کتنے راہب کتنے یہودی کلمہ پڑھ کے مسلمان ہو گئے. حضور اکرم صلی اللہ علیہ وسلم دا ہاں بہت سارے واقعے میں پڑھے نے. کئی عیسائی کئی یہودی یہودیاں دے سپاہ سالار جدو ویکھیا نا کہ امام دا سر نیزے تے زبان قرآن پڑھ رہی ہے. سر نیزے تے زبان چو قرآن جاری ہے. انہاں کیا سر تے موجود ہے تھڑ کوئی نہیں. جے زبان قرآن پڑھ رہی ہے تے ساڑیاں کتاباں اپنیاں کتاباں انہاں بند کر کے میرے امام دی زبان چو قرآن سن کے آپ بھی قرآن دیاں تلاوتاں کرنیاں شروع کر دیتیاں. یا یہودیاں دا بہت بڑا عالم سی. عزیزان محترم جدوں ویکھیا بے شمار واقعے تے جمعے دے ٹائم بالکل مختصر ہوندہ ہے. اختصار دے نال میں کچھ نہ کچھ سنانا چاہنا. مختصر ٹائم دے اندر تے امام علی مقام دی شہادت ہوئے آپ دی ولادت ہوئے آپ دا زندگی گزارنا ہوئے آپ دا منٹ مدینے رہنا منٹ مکے آنا ہر ادا کوفے آنا. یقین کرو بیان کریے تے ہر ادا بالا تر بالا منٹ بے مثلو بے مثال ہر ادا. عزیزان محترم ساریاں نو کئیاں نو کسے دا سر دیتا گیا بھئی انہاں نو کوفے دے اندر لے جاؤ تے خولی دے ذمے امام علی مقام دا سر آیا بھی اے خولی تو امام علی مقام دے سر نو عزت نہ لے کے تے کوفے جانا ہے. کوفے جا کے تے ابن زیاد نو دینا ہے. اسا کیا ٹھیک ہے. عزیزان محترم محققین فرماندے نے کوفے تو تھوڑا جیا پچھے خولی دا کر سی. کوفے تو تھوڑا جیا پچھے بولو تھوڑا جیا پچھے او دا کر سی. اس سر
اس آکھیا بھی کوفے لے جان تو پہلے میں اپنے گھروں پھیردا نہ جاواں، رات آرام بھی کر لیں گے۔ محققین فرماندے نے خولی دی جیڑی گھر دی سی نا او اہل بیت دی بڑی منن والی سی، اہل بیت دی بڑی منن والی سی۔ خولی جدوں گھر آیا رات دا ٹائم ہے تے اس ہولی جی لکا کے امام علی مقام دے سر اقدس نو تندور دے وچ رکھ دیتا، تندور دے اندر رکھیا، بیوی نو اٹھایا، بیوی اٹھی، کتھے انہیں دن لایا؟ اس آکھیا جی یزید نال کسے بغاوت کیتی سی تے انہاں نال اسی جنگ کر دے رہے ہیں۔ اس آکھیا اچھا، اس اگلی گل نہ پوچھی، کھانا دیتا، کھانا دے کے آرام کرن لگ گئے، آرام کرن دیا کر دیا۔ محققین فرماندے نے او دی بیوی دی اے روٹین سی کہ تہجد ویلے اٹھ کے رب دی بارگاہ وچ سجدہ کر دی ہوندی سی۔ تے تسی بھی اٹھیا کرو تہجد ویلے، سارے احباب کوشش کریا کریے، عزیزان محترم سارے احباب کوشش کریا کریے تے یقیناً انہاں دی اگر سیرت مقدسہ تے اسی ثابت قدمی نال کوشش کریے تے رب کریم دن بھی اجر عطا فرمائے گا، راتاں نو بھی فضل فرما دے گا۔ محمد یار رحمت اللہ علیہ نے ترجمہ کیتا، سناواں ذرا۔ عارف کھڑی دے تاجدار میاں محمد بخش بولے، آپ فرماندے نے پچھلی راتی رحمت رب دی اے کرے بلند آواز اور رحمت منگن والیاں کارن اے کھلا اے دربار جے میرے رب کریم دا قرآن پڑھئے، قرآن بھی گواہی پیا دیندہ ہے۔ رب العالمین نے ارشاد فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما، او لوگ جڑے ساری رات عبادتاں دے اندر گزار دین دن، ساری رات سجدے کردیاں گزار دین دن۔ محققین فرمان دن خولی دی بیوی بھی ادھی رات نو اٹھی، عزیزان محترم وضو کیتا، وضو کرنے تو بعد رب کریم دی بارگاہ اقدس دے اندر اپنا سر رکھیا، سر رکھنے تو بعد اے جدو سلام پھیریا ایک نظر تندور تے پئی، او کی ویکھ دیئے اے تندور تے میرا ہے، پر تندور دے وچوں نور دیاں لاٹاں نکل کے آسمانہ دا سفر پیاں کر دیاں نے۔ نور دیاں لاٹاں، کا دیاں لاٹاں بولو؟ آسمانہ وال پیاں جاندیاں نے۔ خولی دی بیوی بڑی پریشان ہوئی، کہندی اگ بلدی، جے کر اگ بالی ہندی اگ دی روشنی لال ہونی سی، اے روشنی لال نہیں بلکہ نور دیاں لاٹاں نے۔ او کیڑا نور ہے عزیزان محترم؟ او نور ہے جے دے بارے عارف کھڑی میاں محمد بخش بولے اے دی اندر بھی محمد دا خون ہے، محمد دا نور ہے۔ اعلیٰ حضرت فرماندے نے تو ہے عین نور، تیرا سب گھرانہ نور کا، تو ہے عین نور تیرا۔ عزیزان محترم امام علی مقام دے خون اندر بھی نور، امام الانبیاء دا شامل ہے۔ عارف کھڑی بول کے کہندے آپ فرماندے نے سب نور اسے دے نوروں تے اس دا نور ظہوروں، اس دا نور ظہوروں، اس نو تا
لخت عرش دا ملیا جویں موسیٰ نو کوہ توروں ہاں ہاں اے ظہور والا نور ہے کیڑا نور ہے بولو ہائے سبو نور اسے دے نوروں تے اس دا نور ظہوروں اس دا نور عزیزان محترم اسے نور دیاں لاٹاں پہیاں نکل دیاں نے لاٹاں اس طریقے پہیاں نکل دیاں نے لاٹاں نکل آسمانہ وال سفر کر دیاں نے آسمانہ وال روانہ ہو جاندیاں نے عزیزان محترم خولی دی بیوی ویکھی جاندی ہے نظارہ پئی کر دیئے تھوڑی دیر تو بعد انج لگا جمیں آسمانہ تو کوئی نورانی سواری عطا ہوئی ہے آسمانہ تو کو نورانی سواری دا نزول ہویا ہے آسمانہ تو کو نورانی سواری آئی ہے عزیزان محترم خولی دی بیوی کی ویخ دیئے چار بڑیاں خوبصورت عورتاں نکلیاں چار عورتاں دا ظہور ہویا ایک عورت نے اس تندور دے اندروں سر اقدس کڈیا سر اقدس کڈ کے اپنے سینے نال لایا سینے نال لا کے اے فرماندی ہے یا باری تعالیٰ اے میرا لخت جگر اپنے لخت جگر دے سر اقدس دے نال مخاطب ہو کے آندیے او میری اکھاں دے چینا میری اکھاں دی ٹھنڈکا میرے لخت جگرا میرے نور نظرہ تو پریشان نہیں ہونا اے میں رب دے عرش دے ساک تو ادھوں تک ہاتھ نہیں چکاں گی اے جدوں تک تیرے خون دے ایک ایک قطرے دا رب بدلہ پورا نہ کر دے وے گا آکھن لگی کہ میں ادوں تک رب دے عرش دے ساک تو اپنا ہاتھ چکنا اپنا ہاتھ نہیں چکاں گی جدوں تک رب کریم تیرے ایک خون دے قطرے دا انتقام نہ لے لبے عزیزان محترم عورت بڑا روئی بڑا روئی بڑا روئی بڑا روئی ہے دوجی عورت نے بھی سینے نہ لایا تیسری نے بھی متھا چمیا چوتھی نے بھی پیشانی چمی وہ سواری روانہ ہو گئی ہے خولی دی بیوی جلدی جلدی نکلی نکل کے اٹھ کے جلدی جلدی اس آکیا بیکھا تے صحیح اے سر مبارک کے دائے اے جدے واسطے آسمانہ تو سواریاں اتر اتر کے اس چہرے والے دی پیشانی چمی جاندیاں نے اس چہرے والے دی نورانی نورانی پیشانی چمی جاندیاں نے عزیزان محترم خولی دی بیوی آئی آن کے اس سر اقدس اٹھایا سر اقدس اٹھایا جدو سر اقدس اٹھایا نا تے تاب نہ لیا سکی بے ہوش ہو گئی جدو بے ہوش ہوئی ہاتھ پہ غیبی تو آواز آئی اے خولی دی بیوی اٹھ اٹھ حجی او ویلا بھی آنا ہے تو اپنے خامندہ ہولناک دردناک عذاب بھی ویکھنا ہے تے اٹھ ویکھے کونے محققین فرماندے نے خولی دی بی بی نے بارہا مرتبہ امام علی مقام نو زندگی دے اندر آپ دی زیارت کیتی سی تے بڑی مانی سی اہل بیت اطہار دی اے او کرانا ہے جنہ دی رب موڑ دا بولو بولو او کرانا ہے جنہ دی رب موڑ دا حسن او جنہ واسطے جوڑے جنت چوان جنہ واسطے کپڑیاں دے جوڑے جنت چوان او جنہ دا درزی جبریل جیا ہوئے ہائے ہائے او جنہ دی سواری محمد مصطفیٰ بن جان او دی رب کیویں موڑ سکدا ہے عزیزان محترم او گھرانے جدی میرا رب کریم کدی موڑدا نہیں جدی رب کریم کدے موڑدا نہیں عزیزان محترم شاعر کہندا ہے اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ براء البراء ہے اللہ اللہ
نبی کا گھرانہ، یہ گھرانہ براء البراء ہے۔ جڑا میرے نال مل کے پڑھے گا پھر اگلی گل کراں گا۔ اللہ اللہ نبی کا گھرانہ، اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ براء البراء۔ مل کے آکھو یہ گھرانہ براء یہ گھرانہ براء، یہ گھرانہ براء البراء ہے۔ اللہ اللہ نبی کا گھرانہ، ارے یہ گھرانہ براء البراء ہے۔ کیوں کہ اس میں حسنین ہے، فاطمہ ہے۔ آئے ہائے سمجھ جاؤ، ہونی سمجھنے والے سمجھ جاؤ، کیوں کہ اس میں حسنین ہے، فاطمہ ہے۔ اس میں حسنین ہے، فاطمہ ہے۔ اس گھرانے میں مشکل کشا ہے۔ مننا پوے گا، سارے انو میرے نال باواد بلند پڑھنا پوے گا۔ اللہ اللہ نبی کا گھرانہ، ارے یہ گھرانہ براء البراء۔ جتنا مجمع بیٹھا ہے غیرت مند بھی ہو، آل بیت اطہار نال پیار کرن والے بھی ہو، کوئی ہاتھ بھی تھلے نہ روے۔ کوئی چودھری ہے تے پاویں کوئی جناب علی، کوئی چودھری ہے، کوئی ملک صاحب ہے، کوئی شاہ صاحب ہے، کوئی راہ صاحب ہے، ساریاں چودھراتا نبی دی اہل بیت اطہار تو قربان کر دئیے۔ رب کعبہ دی قسم ہے اتھے بھی مل پہ جائے گا، اور پرود قیامت بھی مل پہ جائے گا۔ آج سارے ہاتھوں نو اٹھا کے محمد عربی دی آل دا ذکر کرنا ہے۔ کوئی ہاتھ خاموش، کوئی ہاتھ تھلے نہ روے۔ اپنا کیمرہ پھیرو جی۔ اللہ اللہ نبی کا گھرانہ، اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ براء البراء ہے۔ اللہ اللہ نبی کا گھرانہ، ارے یہ گھرانہ براء البراء ہے۔ اس میں حسنین ہے، فاطمہ ہے۔ اس میں حسنین ہے، فاطمہ ہے۔ اس گھرانے میں مشکل کشا ہے۔ اس میں حسنین ہے، فاطمہ ہے۔ اس میں حسنین ہے، فاطمہ ہے۔ اور اس گھرانے میں مشکل کشا ہے۔ یا غوث اعظم، یا ہاں کیوں؟ اس میں حسنین ہے، فاطمہ ہے۔ اس گھرانے میں مشکل کشا ہے۔ عزیزان محترم، یہ سارا گھرانہ عرفہ والا، خولی دی بیوی دیکھیا بے ہوش ہو گئی، ہاتھ پہ غیبی تو آواز آئی، جلدی کر تو اجے خولی دا حشر بھی ویکھنا ہے۔ ویکھ تے صحیح ہے کون ہے؟ عزیزان محترم قربان جائیے، خولی دی بیوی نے جدوں
امام علی مقام سیدنا امام حسین دے چہرے تے نظر پھیری عزیزان محترم جدوں چہرے تے نظر پھیری رونگٹے کھڑے ہو گئے اکھاں چوں آنسو جاری ہو گئے عزیزان محترم روئی جاندی ہے روئی جاندی ہے روئی جاندی ہے نالے اپنے خاوند وال اشارہ کر کے کہندی ہے او ظالماں تینوں ذرا شرم نہ آئی اے محمد دے لخت جگر نو علی دے نور نظر نو فاطمہ دل دے چین نو فاطمہ دے دل دے چین نو عزیزان محترم میری گردن اٹھائی پھرنے آن کے تندور وچ رکھیا عزیزان محترم ہاتھ پہ غیب وال عرض کر کے آندی یا باری تعالیٰ اے ذرا دستے صحیح اے امام علی مقام امام حسین دے چہرے اقدس نو اے کیڑیاں کیڑیاں بیبیاں آن کے چمدیاں رہیاں نے اے کیڑیاں کیڑیاں بیبیاں بوسے دیندیاں رہیاں نے ہاتھ پہ غیب تو آواز آئی او خولی دی بی بی اے پہلی عورت او سی اے جڑی چمدی بھی سی تے روندی بھی سی او کوئی اور نہیں او میرے محمد دی لخت جگر سی اے سیدنا امام حسین دی والدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ کوئی اور نہیں بلکہ حضرت سیدات سیبات طاہرہ حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ چمی جاندی سی نالے روئی جاندی سی او جے دے لختے جگر دی گردن وکھڑی ہوئے اے دھڑ کر بلا دے اندر ہوئے اے گردن نیزے دی نوکتے ہوئے اے گردن تلوار تے ہوئے او کمیں چپ رہ سکتی ہے او جے دے بابے دی گردن اے تلوار دی نوکتے ہوئے او دی بیٹی سکینہ کیویں چپ رہ سکتی ہے او دی بہن زینب کیویں چپ رہ سکتی ہے اے جے دے بھائی دا تن وکھرا ہوئے گردن بکری ہوئے عزیزان محترم خولی دی بیوی روئی جاندی ہے نالے ہاتھ پہ غیب تو آن والی آواز سنی جاندی ہے ہاتھ پہ غیب تو آواز آئی کہ دوسری خاتون حضرت سیدہ طیبہ امہات المومنین حضرت عائشہ صدیقہ سلام اللہ علیہ سی تیسری خاتون حضرت عیسیٰ علیہ السلام دی والدہ حضرت مریم علیہ السلام سی چوتھی خاتون حضرت آسیہ رضی اللہ تعالیٰ عنہ فرعون دی بیوی سی عزیزان محترم خولی دی بیوی روئی جاندی ہے امام علی مقام دے چہرے اقدس نو نالے چم دیئے نالے ارکان نال دھون دیئے نالے چم دیئے نالے آپ دیئے ظلفان دے اندر کنگی کر دیئے نالے روئی جان دیئے نالے کنگی کر دیئے نالے روئی جان دیئے نالے کنگی کری جان دیئے نالے روئی جان دیئے یا باری تعالیٰ ادوں تے تیرا عرش بھی ہلیا ہوئے گا اے جدوں امام دی گردن تے تلوار چلی ہوئے گی ادوں تے عرش بھی ہلیا ہوئے گا سارے فرشتے روئی جاندن سارے انبیاء بار بار سواریاں لیا کے امام علی مقام دے چہرے اقدس دی زیارت کر دیں سارے انبیاء بے شمار روایات جو پڑے ہیں سارے انبیاء بار بار آن کے امام علی مقام دے چہرے اقدس دی زیارت کر دیں امام علی مقام دے چہرے انور دی زیارت کر دیں عزیزان محترم اختصار نہ لرز کرنا مختصر لفظاں دی اندر آخر خولی دی بیوی وہ دھوندی اچھے طریقے نال دھویا چہرہ مبارک امبر تے زعفران دے نال صاف کیتا مشک دیاں خوشبوئاں لائیاں مشک دیاں خوشبوئاں لا کے لانے
تو بعد جدو خولی اٹھیا انہوں آکن لگی بے شرما او تینوں ذرا بھی شرم نہ آئی امام علی مقام دے عزیزان محترم دھڑ نو وکھرا کر دیتا ہی اس سر نو وکھرا کر کے اتھے آن کے تندور دے اندر سڑ دیتا ہی عزیزان محترم خولی دی بیوی نے مشکو امبر دیاں خوشبواں لا کے امام علی مقام دے چہرے نو پاک جگہ تے رکھیا پاک جگہ تے رکھ کے عزیزان محترم گھروں نکلن لگی اپنے خامد نو آکھن لگی میں تیرا گھر چھڑ کے چلنی ہوں تیرا میرا گزارا نہیں اس آکھیا کیوں اپنے بچیاں نو یتیم کر چلنی ہے کیوں اپنے بچیاں نو بے سہارا چھڑ چلنی ہے اور رو کے آندی ہے او بے شرما لانتیا او تینو ذرا شرم نہ آئی امام علی مقام دی نکی جئی سکینہ بھی یتیم ہو گئی امام علی مقام دی چھوٹی جئی سکینہ بھی یتیم ہو گئی امام علی مقام دی لخت جگر سغرا بھی یتیم ہو گئی اور تینوں ذرا بھی شرم نہ آئی ان تو اگر اپنے بچیاں نو یتیم سمجھنے میں کچھ نہیں کر سکتی محققین فرماندے نے آخر تک خولی دی بیوی کسے نو نظر کسے نے آخر تک نہ بیکیا کہ وہ خبریں کدھر چلی گئی عزیزان محترم چلی گئی کر چھڑ کے اسا کیا میں اس بندے دے نال رہنا بھی گوارا نہیں کر دی اے جیڑا محمد دی اہل بیت نہ لے سلوک کرے محمد دے لختے جگر دے سارے اقدس نو اپنے نیزیاں دی نوک تے گلیاں دی اندر پھرائے مختصر لفظاں دی اندر عزیزان محترم جدو صبح ہوئی کوفے دے اندر ابن زیاد نو خولی نے اے سر اقدس تاش دے اندر سر اقدس تش دے اندر رکھ کے جدو پیش کیتا نا ابن زیاد نے چھڑی پکڑی سی چھڑی پکڑ کے میرے امام علی مقام امام حسین دے لباں تے ماری لباں تے دنداں دے نال جدو مس ہوئی نا اس کچہری دے اندر صحابی رسول بھی بیٹھے سن صحابی رسول اٹھ کے آندے نے بے شرما تینوں شرم نہ آئی اس رب کعبہ دی قسم ہے انہاں ہونٹاں تے میں ویکھیا بار بار مصطفیٰ کریم اپنے ہونٹ پھیر دے ہوندے سن تینوں ذرا بھی شرم نہ آئی کہ جنہ ہونٹاں نال امام الانبیاء دے ہونٹ مس ہومن اے جنہ دنداں نال میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی زبان پھیرے تو نہ تے چھڑی مارنے پہ آتے نو حیا نہ آیا اب کھڑے ہو گئے ابن زیاد کہندہ ہے جے تو بزرگ نہ ہوندہ تو تیری میں گردن وکھری کر دینی سی آپ نے فرمایا میں نو فخر ہونا سی کہ میں بھی آل بیت اطہار دی رتبے تو شہید ہوگی میں نو تے فخر ہونا سی کہ میں بھی اہل بیت اطہار تے رتبے تو شہید ہویا آپ نے فرمایا تے گل میری اپنے کنہ نال سن لے تینوں بروز قیامت رب بھی معاف وہ نہیں کرنا جس نواسے دی سواری امام الانبیاء بنے ہومن حضور علیہ السلام نے کندھیاں تے اٹھایا ہے امام علی مقام امام حسین نو آپ اپنے کمرے دے اندر حجرے دے اندر کندھیاں تے اٹھا کے نا حضور سواری بنے نے حضرت سیدنا فاروق اعظم اندر آئے تے آپ نے عرض کی تھی یا رسول اللہ آقا سونیا آج تے رب دے فرشتے بھی بڑے خوش ہو رہے ہوں گے کہ سواری کیڈی سونی ہے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے پیارے عمر فاروق سواری وال ویکھنا ذرا سوار بھی ویکھ سوار کیڈا سونا ہے او جنہ نواسیاں دی خاطر امام الانبیاء اپنا خطبہ چھڑ کے تے آ جان حضرت امام علی مقام امام سیدنا امام حسن حسین مسجد دے اندر آئے میرے کریم آقا علیہ السلام خطبہ دے رہے سن جدوں ویکھیا نا دو ننے شہزادے کدی ادھر ڈگ دین تے کدی ایک دوجے دے ہاتھاں جا ہاتھ پائن امام الانبیاء نے اپنا خطبہ چھڑ دیتا خطبہ چھڑ کے آن کے
انہاں دوواں شہزادیاں نو اٹھا کے ایک نو سجے پاسے بٹھایا دوسرے نو کھبے پاسے بٹھایا امام الانبیاء نبیاں دے سردار تے کئیاں نو ویکھ کے بھی شرم شہید کرن لگیاں بھی غیرت عزیزان محترم تلوار تے تیران چلاؤن لگیاں ذرا بھی غیرت میرے پیرے باہو فرماندے نے کھارے کھو ایک دی مٹھے نہیں تھیں دے باویں سہ منا کھنڈ پائیے کھارے کھو کدی مٹھے نہیں تھیندے اے کھارے کھو کدی مٹھے نہیں تھیندے باویں سہ منا کھنڈ پائیے سپاں دے پتر کدی من کدی متر نہیں تھیں دے پاویں چڑیاں دودھ پیائیے کاواں دے پتر او کدے ہنس نہیں تھیں دے پاویں موتیاں چوگ چگائیے تم میں کدی تربوز نہیں تھیندے میرا کامل باہو باویں توڑ مکے لے جائیے تم میں کدی تربوز نہیں تھیندے پاویں توڑ مکے لے جائیے عزیزان محترم جنہ ساڑھے ورگیاں ویخ کے ایمان لے آندہ اسی تے واقعے سن کے تے رونے ساڑیاں اکھاں پر جاندیاں دل روندہ تے جس سیدہ سکینہ منظر ویکھیا ہوئے گا اپنے بابے دے سر اقدس نو تلواراں دی نوک تے عزیزان محترم لہر دا ویکھیا ہوئے گا جس زینب اپنے شیر ورگے ویر امام حسین دا لاشا کربلا وچ چورو چور ہوندہ ویکھیا ہوئے گا عزیزان محترم جس زین العابدین نے اپنے بابے نو اس طریقے اپنے بابے دا سر اقدس تلوار تے اڑدہ ویکھیا ہوئے گا او دی کی کیفیت ہوئے گی عزیزان محترم مختصر لفظان دے اندر جدوں قافلہ دمشق پہنچیا امام زین العابدین آپ بیخ کے یزیدی جناب انہ دی حمیت وال بولن لگا او سا کیا کیڑا بندہ ہے جس امام علی مقام دا سر تنے اقدس تو جدا کیتا ہے دسو میں نو کس قتل کیتا ہے کس شہید کیتا ہے شمر بولے آؤ سا کیا کسی اور نہیں کیتا تو کیتا ہے سا کیا میں کمیں کیتا ہے اسا کیا جیدہ سپا سلار تیرے ورگا ہوئے اے تیرے حکم تو سوائے ہو جیا کم نہیں ہو سکتا عزیزان محترم امام زین العابدین نو کہندہ ہے میں باعزت تو انو مدینے روانہ کرنا چاہنا
آپ نے فرمایا میریاں 3 شرطاں من. اس کا کیا جی دسو میں منن نو تیار ہاں. آپ نے فرمایا سب تو پہلے میرے بابے حسین دے قاتل میں نو چاہی دیں, امام علی مقام دے قاتل میں نو چاہی دیں, میں نو چاہی دیں. آکھن لگا دوسرے نمبر تے آپ نے فرمایا بھی کل جمعہ دا خطبہ میں دے مانگا. فرمایا تیسرے نمبر تے سانو باعزت طریقے دے نال ساڑھے قافلے نو مدینے روانہ کیتا جائے. اس پہلا جڑا حکم نامہ سی نا امام زین العابدین دا, کیونکہ گل اپنے تے آن لگ پئی سی. اس پوچھیا کس مارے ہے؟ سارے آنکھیا تو مارے ہے, تو قتل کیتا ہے, تو شہید کیتا ہے. اس آکھیا جی ایک گل کے سمجھ چاہندی نہیں. جدو جمعہ دا دن ہویا اس آکھیا جی ٹھیک ہے تو انہوں اسی جناب علی ممبر دینے ہیں, تسی بیان کرو جو کرنا ہے. عزیزان محترم اچھا جا لباس امام زین العابدین دے سامنے کیتا گیا تے آپ نے فرمایا مینوں انہاں لباساں دی لوڑ, میں اسے لباس جمعہ دا خطبہ دیاں گا. تے محققین فرماندے نے جدو امام علی مقام امام زین العابدین نے ممبر تے بہ کے کربلا دا واقعہ سنایا, لوگاں نے مسجد دے اندر ٹکرا مارنیاں شروع کر دیتی ہیں کہ ایسا حال ہونا دا ہویا جیڑے نبی دی نماز آ جان تے رب سجدے لمبے کرا دے وے. اے حال ہوں دے نال ہویا کہ جیڑا سجدے چان کے امام حسین دی پشت, امام علی مقام امام الانبیاء دی پشت سوار ہوئے. رب نے فرمایا جبریل جی رب جلیل, فرمایا میرے محبوب نو جا کے کہہ دے محبوبہ جدوں تک امام حسین نہ اٹھے تسبیح پڑھ دے جاؤ. ہاں ہاں عزیزان محترم ساریاں نے ٹکرا مارنیاں شروع کر دیتیاں, رونا شروع کیتا تے ایڈی آواز نال روئے کہ یزیدی پریشان ہو گیا. یزید ایڈا پریشان ہویا, اٹھ کے دوڑیا, دوڑ کے مؤذن نو آندے اذان پڑھ جلدی جلدی ٹائم ہو گیا. عزیزان محترم مؤذن اذان پڑھن لگ پیا. جدو مؤذن اذان پڑھی, جدو اس لفظ سے گیا اشہدو ان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم, آپ نے فرمایا بہ جا, تینوں اسے محمد دی قسم ہے بہ جا. جدو بیٹھا امام زین العابدین نے یزید والی اشارہ کر کے فرمایا اے اذان جیدہ ذکر کیتا ہے وہ تیرا نانا ہے کہ میرا نانا ہے؟ وہ تیرا نانا ہے کہ میرا نانا ہے؟ اس آکھیا جی تہاڈا نانا ہے. فرمایا ویکھ وہ جس اذان نو تو بند کرن واسطے اتنیاں کوششاں کیتیاں, میرے بابے نے اپنا سر دے کے اس اذان نو اس طریقے جاری کیتا قیامت تک. اور جس مسجد کے اندر بھی اذان دی آواز گونجدی رہے گی اور تیری ہار منیندی رہے گی, میرے بابے دی جد دا اعلان ہوتا رہے گا. فرمایا تیری ہار منی جائے گی, میرے بابے دی فتح دا جشن منایا جائے گا, میرے بابے دی فتح دی گواہی دیتی جائے گی. اے طاقت ہوندیاں بھی, انی طاقت رکھن دے باوجود بھی آپ نے آب کوثر دے والی ہو کے بھی پیاسے ٹر گئے. پانی منگنا گوارا نہ کیتا. آپ نے یزیدیاں تو پانی اپنے واسطے منگنا گوارا, بلکہ چلو اٹھا کے نہر فرات تو پر کے فرمایا او یزیدیو تسی کی سمجھ دیو میں اس پانی واسطے جناب علی جنگ پہ کرنا نا میں تے اپنے نانے نال کیتا وعدہ نبھان آیا تواڈے نال. عزیزان محترم پھر مننا پوے گا قوت ہوندیاں زور نہ لایا, او قوت ہوندیاں اے زور